سیدہ زہرا دی گود اندر رویا ہے. اجے پہلی آواز رون دی نکلی ہے جی بچہ ماں دی گود چ روندے نے. اجے حسین نے آواز کڈی ہے, میرے نبی نے دروازے نو ہاتھ ماریا ہے, دروازے نو ہاتھ ماریا, آواز دیتی زہرا, جواب دیتا جی بابا. فرمایا حسین نو چپ کرا, اینو رون نہ دیا کر, جدو روندا مینوں بڑی تکلیف ہوندی ہے, جدو حسین روے میرے دل نو تکلیف ہوندی ہے. حضرات توجہ کرنا, حضرات توجہ کرنا, او جیڑا حسین ماں دی گود اندر روے, جیڑا حسین اپنی ماں دی گود اندر روے, نبی برداشت نہیں کردا, بیٹی نو بھی کہہ دیندا زہرا میرے حسین نو رون نہ دیا کر, اے روندا مینوں تکلیف ہوندی ہے, مینوں تکلیف ہوندی ہے, میں پریشان لاواں. حسین او ماں دی گود اندر روے, نبی جو تکلیف ہوندی ہے. میں نے ادو میرے نبی نو کنی کو تکلیف ہوئی ہوے گی جدو میرا حسین براواں دی لاشاں تے روندا سی. حسین ماں دی گود اندر روے, میرا نبی زہرا نو کہندا نہیں زہرا نہ رون دے میرے حسین نو, اے روندا مینوں تکلیف ہوندی ہے. پنڈی بٹی والےو حسینی بن کے بیاہ جے, اہل بیت دی غلامی تے بیاہ جے. او حسین میں بار بار ریپیٹ کرنا محسوس کرو, حسین ماں دی گود اندر روے, میرا نبی تڑپدا ہے, میرے نبی نو تکلیف ہوندی ہے. میں نے میرے نبی نو کنی کی تکلیف ہوئی ہوے گی جدوں حسین اپنے براواں دیاں لاشاں تے ڈگ کے روندا سی. میرے نبی نو کنے کو تکلیف ہوئی ہوے گی جدو میرا نبی دا نواسا میرا حسین او اکبر دے ٹکڑے کٹھے کردا سی. میرے نبی نو کنے کو تکلیف ہوئی ہوے گی جدو میرا حسین اپنے قاسم دے لاشاں پہ چکدا سی, اپنے بھتیجیاں دی لاشاں پہ چکدا سی. میں نے میرے نبی نو کنے کو تکلیف ہوئی ہوے گی جدو علی اصغر دے گلے چ تیر وجیا ہوے گا, میرا حسین تڑپ گیا ہوے گا. میرے حسین نو کتنی کو تکلیف ہوئی ہوے گی جدو حسین بہن دیا چٹیاں والا تے ہاتھ رکھ کے اپنی بہن نو تسلیاں دینا سی. کہ بہن گلا چ پا کے پاواں عرض کرتی سی میرے آقا میری نسل مک گئی آ, میری نسل مک گئی آ, میرے دوویں پتر قربان ہو گئے نے, ایک نو سجے پاندی ہے ایک نو کھبے پاندی ہے. آندھی والا ویر اے او تیرے بڑے لے آئے نے جنہاں واسطے اٹھ پیندا سی, او تیرے بڑے نے جنہاں دے سر تے پیار دیندا سی. او پہلا اجڑ جان ویراں تے بڑی گزردی جے. حسین کنا کروڑا ہوئے گا جدو بہن اجڑ گئی, بہن دی جوڑی خالی ہو گئی. حسین کنا کروڑا ہوئے گا اور جدو نکے نکے ننیا سیدر تڑپی ہون گے, میرا حسین کنا کروڑا ہوئے گا. اور جدو سکینہ نے گلے چ باواں پائیاں نے آندی بابا مینوں چھڈ کے نہ جائی, بابا مینوں نہ جائی. ادھر شہر بانو قدماں تے ہاتھ رکھے نے, میرے آقا میں تیری غلام ہاں, میں تینوں روک تے نہیں سکدی, پر میرا آقا مینوں دس لوکاں دیاں جد اجڑن دیاں, لوکاں دیاں جد اجڑن دیاں تر جاندیاں نے پیکے, میں اجڑی کس پاسے جاواں نہ سورے رہ نہ پیکے, میں اجڑی کس پاسے جاواں. ادھر شہر بانے نو تسلیاں دے کے حسین روندا ہے. حسین دا او شہر بانو قدماں تے ڈگی ہے, عرض کر دیے آقا اس ماں نو نیندر نہیں آندی جدی گود خالی ہو جائے, او ماواں نو سکون نہیں ملدا. میرا سونا حسین میری گود بھی خالی ہو گئی, میرا سہاگ بھی جا رہا ہے. ادھر بہن نے گلے چ باواں پائیاں نے, ویرا مینوں رج کے ویکھ لین دے, آواز دیندیاں نے اماں
دسدا پیا نہ تیری امت کلمہ پڑھ کے بے وفائی کی تھی. اے میرے آقا اے میرے آقا ادھر سکینہ نے گلے چ باواں پائیاں نے عرض کر دیے بابا مینوں یتیم کر کے نہ جا. بابا جدا باپ کوئی نہ ہوئے جدا ویر بھی کوئی نہ ہوئے وہ بہنا اچھی نہیں بول دیا وہ بہنا اچھی نہیں بول دیا دکے کھانیاں نے جھڑکاں جل دیا نے اچھی نہیں بول دیا. گانے مگر آن والا گانے میرے پوچھنے والا بابا جدا ویر کوئی نہ ہوئے بابا نہ جائی بابا میرے یتیم کر کے نہ جائی. بابا میں مدینے جاواں گی میری باجی پوچھے گی میرا اکبر کتنے میں تیرے نال قاسم گلیا سی میرے اون محمد کتنے میرا باپ کتنے جڑی آئی. بابا میں کلو تسلیاں لے مسلمانوں کی بیان کرا میرے حسین زمین سے بہ گیا ہے تینے گلے چ باواں پائیاں نے تی گلاں کر دی ہے. مسلمانوں تاریخ کربلا پڑھو حسین بڑا رویا ہے پر جدو تینے گلاں کیتیاں نے حسین دی ہجکی بج گئی ہے. او محسوس کرو تیاں کنی کمزوری ہوندیاں نے تیاں بڑی کمزوری ہوندیاں نے او پتراں دیاں جل جائیاں دیاں نے دیاں دیاں جلیاں نہیں جانیاں. او جدو دی پہ گلاں کر رہی ہے او گھراں وچ جاندی ہو دیاں لے کے جائیے پوچھنیاں نے بابا او جلدی آیا کر مینوں رب دی قسم طبیعت خراب ہوئی میری بیٹی آندی ہے ابو نائج کریا کرو ابو آرام کریا کرو میری دھی روٹی نہیں کھادی. مسلمانوں دھیاں نوں کھانا پینا بھول جاندے جدو باپ پریشان ہوئے او سکینہ کی کرے جنوں پتا باپ واپس نہیں آنا اینے واپس نہیں آنا. پتہ ہے میرے باپ نے نہیں آنا. مسلمانوں میرے امام علی مقام فرما نے اذان العابدین جی بابا فرمایا اچھا پترا خدا حافظ او ویلا آ گیا ہے اے میری بہنوں کا خیال رکھی اپنی بہنوں کا خیال رکھی یہ مدینے گیو میری سگرا نو پیار دے دی اونوں دلاسا دے دی نانے نو سلام کہہ دی او میرا حسین لوگوں باہر نکلی آئے سواری دے بیٹھا ہے سواری ٹردی نہیں حسین پریشان ہو گیا ہے سواری کیوں نہیں ٹردی حسین تھلے نگاہ ماری ہے تیری خیمیاں والے تکیا ہے نکی جی دی حسین دی نے ننے ننے ہاتھ جوڑے حسین دی نے ننے ننے ہاتھ جوڑے گوڑیا نہ ٹری نہ لے کے جئی حسین پھر واپس آیا ہے دینو گلے نال لاندا ہے کئی ڈاچی سوار آ گیا ہے آ کے وے کے راسا چیخ مار کے حسین دیا قدمہ تے ڈگا ہے اور تو کون ہے کتھوں آیا ہے اور سوار آندا میں بھی آیا حسین تیری وچھڑی ہوئی دی دا میں قاصد بن کے آیا
اور میری دی دا کی حال ہے عرض کردہ پیا شہر مدینیوں گزردا سا پیا شہر مدینیوں گزردا سا اج بدتی قدرت رب کردگار دیے پوری عمر دی ایک معصوم بچی بوئے چ بیٹھی گئی آئی مار دیے یا حسین یا حسین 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 با یا حسین حسین پکار دیے میرے امام نے توجہ کری رکا کھولیا رکے تے لکھیا ابو جی مینو ویراں دی جدائی کھا گئی ابو جی کئی مہینے درگاہ میں اصغر لئی کپڑے بنا کے رکھے لے میرا اصغر گلا کرنا ہوئے گا اس کی نام مینو بھول گئی چاچیاں نال تے بائیاں نال کھیل دی رہی میں بھول گئی تینوں میں ویرا کدی انج براواں بھیڑاں نال نہیں کیتا جویں تو کیتا اے لوکاں دے ویروں ویلے میرا ویر کیوں نہیں تو آیا راتاں وچ فراق تیرے دے کہ میں رو رو کراں پکاراں دل چڑے میں لبدی پھردی تینوں وچوں جاگا میرا اکبر آ جا او میں تینوں دیکھنیاں پئی لوگو اتھے میں ایک گل کراں گا پھر تینوں پتہ لگے گا ویر نہ آون پینا تے کی گزردیاں نے او نہیں تے اپنے کسے بہن نوں فون کر میں کل شام نوں آواں گا تے ایک دن نہیں دوجے دن لگا جا او پینا راہ ویندیاں نے میرا ویر کیوں نہیں آیا چولی اڈ کے دعاواں کر دیاں نے یا اللہ میرے ویر ہونا سی او کیوں نہیں آیا بلکہ مسلمانوں مینوں اور بات یاد آ گئی دکھڑ میری سسٹر کو میں عید لے کے گیا میری باجی آندی ہے فدا حسین میں کیا جی باجی فرمایا وے گوان ایک بی بی ہے جدا ویر کوئی نہیں جدو عید لے کے انہیں روندی ہے اور روندی ہے انہیں بھی پیار ہاتھ سر تے ہاتھ رکھ مسلمانوں اینی جی گل پر حسین دی تھی والے ویکھو میرے علی اکبر مینوں آ کے لے جا حسین فرماندے نے کوئی آن والے آ تیرا بلا ہوے تیری خیر ہوے رب جزا دے گا پر جا میری بچی نوں کہہ دے اکبر لین نہیں آنا اکبر دی امید نہ رکھی تیرا باپ دی چند گھڑیاں دا پرونا تیرے اکبر دے ٹکڑے ہو گئے عباس دے بازو قلم ہو گئے تیرے چاچے شہید ہو گئے تیرے واسطے کپڑے سوائے نہیں او دے گلے چ تیر وجیا سکی جی دی سکینہ آندی ہے اے بابا میرا پیغام دے دے آ کے دساں جی تیرے نال کی ہویا تو چنگے کیتا حسین نے وہ کاغذ کا ٹکڑا پھڑیا اکبر دی لاش پہ گیا ہائی نکل گئیا فرمایا اٹھو میری جی سگراں دیا ویرا اٹھو میری جی سگراں دیا ویرا پین تیرا انتظار پہ کر دیا پین تیریاں امیداں چ بیٹھی ہوئی تیرے ول رکا لکھ دی دے جواب سگراں دیا ویرا دے جواب سگراں دیا ویرا حضرت آپ سنایا تڑپی لاش علی اکبر دی چوڑے آواز آیا نی معاف کری میری امری جائی نی نوادہ تو اور نبایا پر سالا پچھڑل نہ ویر کسے دے کہ نہ ہون نہ مانیاں بہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرا امام پھر الوداع کر کے باہر نکلے آئے یہ تمام نے حجت واسطے خطبہ دیتا ہم دل کوفیت پہ کوئی اثر نہ ہویا میں کی بیان کرا پھر تیرہ دے نہیں پہ گئے
طرح چمک رہی نے، نیزیاں دیا الیاں سیدیاں ہو گئی نے۔ حسین بڑا مقابلہ کردا پیا، بڑیاں نو واسطے جہنم کردا پیا۔ کی ہویا؟ پھر گھیرا تنگ ہو گیا، حضرت سکینہ تڑپ رہی نے، زینب پاک تڑپ رہی نے، فرماندیاں نے دیکھو میرے ویر نو گھیرا پا لیا نے، دیکھو میرے ویر دے کپڑے رنگین ہو گئے نے، میرے ویر نو زخم پائے ہوں نے، او ویندیاں ویندیاں دھوڑا گم گئیاں، پتہ نہیں لگدا سوار نکل رہے نے، تو پھر دور چ گم گئے نے۔ او ایک سواری نکلی، او ایک سواری نکلی جدے تے سوار کوئی نہیں، جدے تے سوار کوئی نہیں، زینب گش کھا کے ڈوبی ہے۔ اے کی ہویا؟ فرمایا نہیں میرا ویر ڈگ پیا جے، میرا ویر ڈگ پیا جے، میرے ویر دی سواری خالی ہو گئی ہے، میرے ویر ڈگ پیا۔ او مسلمانوں سیدہ دیاں کیویں تڑپیاں، او نفوس قدسیہ خیمے دے اندر کیویں تڑپیاں، میں کی دساں سکینہ کیویں تڑپی، زینب کیویں تڑپی، شہربانو کیویں تڑپی۔ پھر ادو کی ہویا؟ حضرت سکینہ عرض کر دیا لے، شہربانو عرض کر دیا لے نی سیدہ دی، او تیرا ویر زبا پیا ہندائی، او تیرا ویر نو خنجر پھر نہیں پیا، تیرے ویر دے ٹکڑے ہوں لی پے، او زینب گش کھا کے ڈگی ہے، او دروازہ خیمہ پہ ہمشیر کھڑی ہوگی، شبیر کے گلے پہ جب شمشیر چلی ہوگی۔ امام علی مقام دا سر میرے تے ٹنگیا ہے، ادھر بے ایمان خوشیاں پہ کر دینے، ادھر سیدہ بھی اندر پہ تڑپدیاں نے۔ فرمایا وے زین العابدین جیت کو ماں، فرمایا وہ تلوار لے کے تو اگے کھلو جا، اگے کوئی نہ آوے، مسلمانوں میں کی بیان کراں۔ اے جدو امام علی مقام دا سر انور میں کی دساں، کھیتی علی کی کٹ گئی، بستی اجڑ گئی، اے زہرا دا گھر اجڑیا پیا ہوا ہے، مسلمانوں کی بیان کراں۔ مدینے والوں ایک بیڑی تھلی جڑی سارے لوکاں دتی، 10 محرم والے دن نو او بیڑی ہو گئی پٹھی، سارے لوگ پہ سکھی وسن، ایک بین حسین دی اٹھی۔ میرے بزرگوں کے دوستوں، کہ کون بیان کر سکتا ہے، کون سوچ سکتا ہے کہ جو کچھ ہویا کادے واسطے، ذات واسطے نہیں، اقتدار واسطے نہیں، یہ شرط سی نانے کا دین کہتے، یہ شرط سی نانے کا دین رہ گئے، وہ آن رہ جائے، وہ شان رہ جائے، مٹی جائے پوے چوک حسین دی اج، پر نانے دا زندہ۔ شبیر میرے بھائی دا شیر، شبیر تجھ پہ آتش دوزخ حرام ہے، شبیر تجھ پہ آتش دوزخ حرام ہے، کیوں؟ نس نس میں رچ چکی ہے محبت حسین۔ اللہ قبول فرما کے میزبانہ واسطے، سامعین واسطے ذریعہ نجات بنائے۔ وما علینا الا البلاغ۔